باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلاں تمام سامعین کرام نوں حقیر فقیر ذیشان حیدر دی طرفوں محبتاں، عزتاں تے عظمتاں بھریا سلام ہووے۔ سارے استاد شعراء بیٹھے ہن، جنہاں دی موجودگی دے وچ لب کشائی کرنا ساڈی مجال تاں نہیں، لیکن چونکہ حکم آ گیا ہے اور الامر فوق الادب، تاں حکم دی تعمیل کردے ہویاں نہایت مختصر جہی حاضری ہے۔ سب توں پہلاں میں اپنے روحانی استاد محترم مہر محمد ریاض سیال صاحب مرحوم دا ہک بند پیش کریساں اور اس توں بعد اپنی ہک غزل دے چند اشعار اور اجازت۔ تاں توجہ کرنی کہ مہر صاحب فرمایا، جداں اودراں نپ گلوین لون، ونجے لگ ہنجواں دا چھانا۔ جداں اودراں نپ گلوین لون، ونجے لگ ہنجواں دا چھانا۔ اور میری کوشش ہوندی اے نہ سرکے اینوں دھوپن ہار سرانا۔ جداں اودراں نپ گلوین لون، ونجے لگ ہنجواں دا چھانا۔ اور میری کوشش ہوندی اے نہ سرکے اینوں دھوپن ہار سرانا۔ اور رخسار تے سک کے جم جاون، تاں ہی سمدا اے ریاض اتانا۔ او کدی امانت منگ لے تاں نہ مول پوے پچھتانا۔ اور ہک غزل دے چند اشعار ہن کہ کوڑے کھوہ تے ہی واری آ گئی، نیچاں ہتھ سرداری آ گئی۔ واہ، واہ، واہ۔ بہت مہربانی۔ کوڑے کھوہ تے ہی واری آ گئی، نیچاں ہتھ سرداری آ گئی۔ اور دوجی مار کے اوکھا نہ ہو، دوجی مار کے اوکھا نہ ہو، مینوں پہلی کاری آ گئی۔ کوڑے کھوہ تے ہی واری آ گئی، نیچاں ہتھ سرداری آ گئی۔ اور دوجی مار کے اوکھا نہ ہو، مینوں پہلی کاری آ گئی۔ اور شیراں ورگے سورمیاں نوں، شیراں ورگے سورمیاں نوں بکھ دے ہتھوں ہاری آ گئی۔ بہت مہربانی۔ شیراں ورگے سورمیاں نوں بکھ دے ہتھوں ہاری آ گئی۔ اور ڈیگر ڈھلیاں شاہ دے سر تے، ڈیگر ڈھلیاں شاہ دے سر تے، تاج دی تھار تگاری آ گئی۔ بہت مہربانی جی، بہت مہربانی استاد جی، بہت مہربانی، بہت مہربانی جی۔ ڈیگر ڈھلیاں شاہ دے سر تے، تاج دی تھار تگاری آ گئی۔ ڈیگر ڈھلیاں شاہ دے سر تے، تاج دی تھار تگاری آ گئی۔ اور بوہے دی چوکاٹھ جو تھڑکی، بوہے دی چوکاٹھ جو تھڑکی، مہنے مارن باری آ گئی۔ بہت مہربانی، بہت مہربانی۔ بوہے دی چوکاٹھ جو تھڑکی، مہنے مارن باری آ گئی۔ اور باغ دا ہے ہن اللہ مالک، باغ دا ہے ہن اللہ مالک، مالی ہتھیں آری آ گئی۔ یار، کیا شعر ہے، واہ، واہ۔ باغ دا ہے ہن اللہ مالک، واہ، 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 واہ۔ مالی ہتھیں آری آ گئی۔ اور توجہ طلب شعر ہے جی کہ پلے ہک وی ہنج نہیں اتوں، پلے ہک وی ہنج نہیں اتوں، رتے ماتم داری آ گئی۔ پلے ہک وی ہنج نہیں اتوں، رتے ماتم داری آ گئی۔ اور مقطع ہے کہ ٹھوکر لگی شان تاں سمجھیں، ٹھوکر لگی شان تاں سمجھیں، بھائیں کہ کہیں نوں ماری آ گئی۔ ہاں۔ واہ، واہ، واہ۔